فیشن، اسی پا لئیے تے پرچہ۔ نال 2-3 لکھ دا خرچہ۔ نا 2-3 لکھ دا خرچہ، ایڈا تیرا ٹیوب ویل سوہنا۔ تے گھروں لے آ جڈا سوہنا اے۔ ایویں گھروں لے آیا تے گھروں لیاندی سی، اوہدی بوکی پاٹی سی۔ بادشاہ، کی ہو گیا؟ بادشاہ، کوئی مراسی نہیں، شاہ و چراغ کے بادشاہ ہیں۔ یہ بادشاہ ہے کہ پروموٹر ہے؟ ہم یہ دونوں کام کرتا ہے۔ ہم بادشاہ ہیں۔ بادشاہ، آپ پروموٹر ہیں تو میری بھی ڈیل کر لینا پھر۔ ہم تمہاری ڈیل کریں گے۔ ہاں۔ بتاؤ، کیا کھانا پسند کرو گی؟ ہمارے پاس آئی ہو۔ جوس منگوا لیں۔ اگے ایڈی فٹ اے، ہور فٹ ہو کے کیہدی بھین کڈھنی اے؟ کجھ خون کڈھا کے آ، جوس پلا دے۔ لوکاں دے خون پی پی تھکی نہیں؟ یہ شاہی شکر کر ہن سوہنیاں گلاں کرن نہیں۔ جدوں نویں نویں آئی سی نا، اپنے چامکے نوں کہندی، "ہیلو شاہد، اک شوارما لے آنا، میں نے چوپنا اے۔" بادشاہ۔ پھر جب میں نے باتیں کی تو آپ نے کہنا ریکارڈ۔ ہم بادشاہ ہیں۔ رقاصہ اے، رقاصہ اے، توں وی جمیاں والا ایں۔ ہاں۔ ہاں، توں نہ غصہ کریں، توں تے نسیاں والا ایں۔ جیہڑی نس گئی، اوہدا کی سوچنا؟ تمہیں ڈانس آتا ہے؟ نہیں بادشاہ سلامت۔ ایتھے کی کیسیاں کرن آئی؟ جی، ہلکا پھلکا سا آتا ہے۔ ہاں، تمہیں ٹھمری آتی ہے؟ جی، بالکل آتی ہے۔ اور کردھنا؟ کردھنا؟ یہ وہ بھی آتا ہے۔ بہت خوب، بہت خوب۔ یہ کون سا رقص ہے کردھنا؟ ٹھمری ہوتا ہے یہ، کردھنا ڈم ٹڑک۔ او واہ بادشاہ، توں تے اپنا کوٹا کھول سکدا ایں۔ ہم بادشاہ ہیں، ہماری والدہ جو تھی وہ اندر پور میں ناچا کرتی تھی، چلتے چلتے بس۔ اندروں، اندروں بادشاہ وی کسے گندی نسل دا ای جے۔ خبردار، ہماری نسل کو پونا نہ جائے۔ ہاں۔ ہم راجپوت، رانا ارشاد چدھر جٹ والا ملک حکمراں ہی ہیں۔ اینا کچھ ہیگا جی، امی دی منجی چونک چ سی۔ خبردار، امی دی منجی چونک تے سی، چونک سارا منجی تے سی۔ بادشاہ سلامت۔ ہم بادشاہ ہیں اپنی۔ ہاں، بتایا جائے۔ اے بلالا، جھوٹ نہ بلایا، بادشاہ سلامت دا منہ پتہ نہیں کسے شے نال رلدا اے۔ ہاں، رلدا تے تیری ماں میرا متھا چمدی۔ ہائے وے پتر۔ جائے، اس کو شاہی لباس پوایا جائے۔ کیوں، اس کو کیا ہے؟ یہ ہمیں پسند نہیں۔ شاہی لباس نہیں، شاہی رقاصہ کا لباس پہنایا۔ ہاں، شاہی رقاصہ کا لباس پہنایا جائے۔ اور وہ جو سپر مان والا انڈر ویئر ہے، وہ بھی۔ اوئے! وہ ہم لنڈے سے لے کر آئے تھے۔ آپ ادھر آئیں مہمان خانے میں۔ جی۔ ادھر تشریف لائیں۔ بادشاہ سلامت۔ چھیتی ٹر، کنی تیری صحت دیکھدی کڑی، سہاگ رات نوں بندے نوں کہندی، "چل بئی، سدھا ہو جا، میں آئی۔" ہم بادشاہ ہیں۔ ایہو جیہی کڑی بندے نوں سٹ کے اتے کھلو کے کہندی، "Come on, kill you." آداب۔ او جی اوئے، ایڈا سٹیپ تھڑا میرے کول ہووے نا، میں بڑا پھڑا لواں سی۔ اپنی ذمہ داری تے لاہیں، میں سوا نہیں پھڑاؤنا۔ سوا تو اس کے ہاتھ میں ہے۔ میری برف لواؤ، میں ایہدے نال بھنی جاواں۔ خبردار، برف چور پور کر دیں گا، کسے کم دی نہیں رہنی۔ بادشاہ سلامت، ہمیں ڈریس دیا جائے۔ ایہنوں ڈریس دے دے۔ اندر جا کے ڈریس پوا یار۔ تسی زور نہ لاؤ، بس تیسرا مہینہ اے۔ اندر چلو۔ اندر جایا جائے۔ اندر آ، تیری تے میں بھین کڈھاں۔ بادشاہ صاحب۔ مجھ پہ رہ گئی ہے یہ۔ ہاں، توں وی تے رہ گیا نا۔ تیریاں وی دو ای کمزوریاں۔ کی؟ اک حسن تے دوجی مردانہ۔ میں ادھروں چھڈنی۔ ہماری ملکہ کو بلایا جائے، ہم بور بور ہو گئے ہیں۔ با ادب، با ملاحظہ، ہوشیار! نئی ملکہ تشریف لا رہی ہیں۔ میں جان ماروں تو عرض کروں۔ اب ہماری جان درد ہونے لگ پڑی ہے، کچھ اور بھی پیش کیا جائے۔ آیوڈیکس لگا لیں۔ توں اوہی لاؤنا اے۔ یا عالم پناہ۔ حکم۔ یہ کیا کہہ رہے تھے؟ یہ بہت بے غیرت ہے، ہمیں بھی کہہ دیتے ہیں۔ تینوں چیچا کہہ کے میں زبان سڑوانی؟ یا عالم پناہ، اب تو آپ بادشاہ بن گئے ہیں، اب تو کوئی پرفیوم لگا لیتے۔ ہم نے باہر کا پرفیوم لگایا ہے۔ انھی دیا، اوہنوں ذرا اندر کر کے وی لانا سی۔ فیر انگل نال ای لاؤنا پینا۔ نہ لائیں، بہت چماندا ای۔ ہتھ کھول لیا کہ توں کی مقصد نہیں ڈگدا ہو، میں پتہ نہیں۔ اچھا، بادشاہ نال بیٹھا اے ملکہ دے۔ ہاں۔ فیر وی لگدا چھڈن چلا اے۔ صدقے، ایہو جیہے ہاکر ہوندے ای۔ کی؟ سویرے سویرے فریش گلے نال آواز لاندے نیں، "راولپنڈی والے، راولپنڈی والے۔" 12 وجے گلا پیا ہوندا، "پنڈی والے، پنڈی والے۔" عالم پناہ۔ ہاں۔ آپ ایسے منہ نہ بنایا کریں۔ کیوں؟ میری ہنسی نکل جاتی ہے۔ اچھا، بات تو سنیں۔ ہاں۔ ہمارا ہنسنے کا دل کر رہا ہے۔ اوہو۔ کپڑا والا۔ باتوں سے۔ ہاں، باتوں سے۔ یہاں پہ ہنسانے والوں کو کیا کہا جاتا ہے؟ شاہی مسخرے۔ ہاں، شاہی مسخروں کو بلایا جائے۔ مسخرے۔ آہو، جو توں کہیا بلا لے۔ اپنے چھوٹے بھائی کو کیوں بلا رہے ہیں؟ اوہدی وی دیہاڑی لگے، میں کلا ای لویٹو پائے۔ شاہی مسخرے حاضر ہو۔ بھاگ لگے رہن، جوڑیاں وسدیاں رہن، بادشاہ سلامت دیاں خیراں۔ بادشاہ سلامت دی خیر ہووے۔ بادشاہ سلامت بھاگ لگے رہن۔ بچے بادشاہ دے ہون تے ابا ابا مینوں کہن۔ آہا، آہا، آہا۔ بادشاہ بڑا پاگل ای۔ اوہ کیویں؟ بادشاہ دا کھوتا گواچ گیا تے جنگل چ گیا۔ اچھا۔ اوتھے زیبرا پھر رہیا سی، اوہنوں لت مار کے کہندا، "ٹریک سوٹ پا کے مینوں پچھان نہیں رہیا؟" آہا، آہا، آہا۔ بادشاہ، کملیا، بادشاہ سلامت دا ہند سندھ چ ناں اے۔ اچھا۔ کسے دی بکری کھل جائے، بادشاہ دا ناں۔ ہاں۔ کسے دی جتی چکی جائے، بادشاہ دا ناں۔ کسے دی موٹر کھل جائے، بادشاہ دا ناں۔ تیری بھین گھر منڈا ہووے تے بادشاہ دا ناں۔ آہا، آہا۔ بادشاہ فیر بڑا پاگل ای۔ اوہ کنج؟ گٹر کول موم بتیاں لا کے تے روئی جاوے۔ میں کہیا، "کیوں رو رہیا؟" کہندا، "سالگرہ دا کیک ڈگ پیا۔" آہا، آہا، آہا۔ پاگل، بچیاں دا سپرمین ہوندا اے۔ آہا۔ بادشاہ سلامت۔ آہا۔ کیا ہوا؟ کرو بکواس۔ بادشاہ دی اپنی فوٹو بنان گیا۔ اچھا جی۔ اوہناں نے کہیا تصویر بنائیں، کہندا پہلے سلو مو بنائیں۔ آہا، آہا۔ بادشاہ سلامت، ساریاں اشرفیاں عورتاں نوں ونڈی آؤندے او، 50 دا جھاوا لے کے محل ہی لاہ دیو۔ ہمیں پہلے بتاؤ کہ تم نے محل پینی ہے۔ بادشاہ سلامت۔ ہاں۔ یہ کتنے پھیکے ہیں۔ یہ بہت ہی پھیکے ہیں، ان کو شوگر کا ٹیکہ لگوایا جائے تاکہ ان میں مٹھاس آئے۔ ایہناں نوں تے جگتاں وی نہیں کرنیاں آندیاں۔ اوہ وی ہن اسیں دسنیاں نیں۔ وہ مراسی بتاتے ہیں، تو دس سکنی ایں۔ بادشاہ سلامت دا منہ ویکھو۔ ہن نہ ویکھو۔ ایدھر۔ مولا خوش رکھے، بھاگ لگے رہن۔ بادشاہ دا منہ ویکھو جیویں حبشی دی کچھ ہوندی اے۔ بادشاہ دا منہ ویکھو جیویں اوہ مائیاں نہیں کہندیاں، چلو نہیں آ نہیں پینا منہ ویکھن چ۔ بادشاہ دا منہ ویکھو جیویں میرا سکا بھرا ہوندا۔ بادشاہ دا منہ بھلا کنج؟ کنج؟ اگوں جا کے انج۔ ایہہ بھلا کیہڑا منہ اے؟ کیہڑا؟ جیہنوں اوہو ای مائیاں کہندیاں، رکھن والا نہیں سی اینا۔ بندہ سردیاں چ نہاوے، پہلا ڈبہ پانی دا پاوے، انج دا منہ بندا ٹھک۔ آ بادشاہ دا منہ ویکھ لو، کرنٹ والا جھاڑو ہوندا اے۔ بادشاہ دا منہ بھلا کنج اے؟ کنج اے؟ عورتاں نہیں کہندیاں، ویکھ لے نی بھینا، مر کے وی روپ نہیں چڑھیا۔ آہا، آہا، آہ پرلے دا منہ ویکھ۔ ہاں جی۔ او بشورا، میں وی بندوق نہیں نال ہیگا، بندہ دیندے بھاجی گولی مار کے چیک کرو۔ ایہدا منہ ویکھ۔ او 2 لکھ دا زہر لئیے، نال ایہو جیہا منڈا دیندے بھاجی کھوا کے چیک کرو۔ ایہدا منہ ویکھ۔ الڑ فقیر دی کیسٹ لئیے، نال ایہو جیہا بندہ دیندے بھاجی نچا کے چیک کرو۔ او میری ملکہ دا منہ ویکھ۔ او نواں بیڈ لئیے، نال ایہو جیہی کڑی دیندے بھاجی سوا کے چیک کرو۔ ارے، ارے، ہم بادشاہ ہیں۔ ہم جلال و جلال کے بادشاہ ہیں، ہم تمہاری بہن نکال دیں گے۔ تسی کی سمجھیا ہم بادشاہ بنے ہیں؟ ہاں۔ بادشاہ سلامت۔ ہیلو۔ ایس طرح بھین پیش کری دی اے جیویں بادشاہ نے اپنی کیتی۔ اوکے۔ ہیلو۔ ہاں، ان دونوں کو بہت پھیکے ہیں اور ہماری رائے میں پھیکے لوگوں کی کمی ہونی چاہیے۔ جنگلات کو بادشاہ سلامت، میرا سر قلم کروا دیو۔ کیوں؟ میں ملکہ نوں نہاؤندیاں ویکھ لیا سی۔ ہم تمہارا سر قلم نہیں کروائیں گے۔ ہاں جی۔ ہمیں پیسے دو۔ ہاں، جلاد کو بلایا جائے۔ شاہی جلاد حاضر ہو۔ او کی تکلیف اے یار؟ کی اے؟ چنگا بھلا مینوں بلایا، آواز دینی سو۔ ایہہ کون اے؟ ایہہ پاکستانی سنی دیول اے۔ بادشاہ، ایہہ کون اے؟ ہماری بیوی ہے۔ بکواس نہ کر۔ یہ مزدور کا ہاتھ ہے کاتیا۔ یہ جلاد کا ہاتھ ہے کاتیا، تلوار چلا کے گردن اتار دے گا۔ تے تہانوں پتہ نہیں اوہ گردن کیہنوں کہندے۔ بادشاہ سلامت۔ ہتھ کھول۔ لے۔ پورا کھول، پورا۔ توں چنڈ کھانی۔ آ پورا ہتھ کھول۔ لے۔ اوہ وی کھول۔ لے۔ دوویں اکٹھے کھول۔ لے۔ دو ملاؤ تے اک بندا۔ ایہدے ولیمے تے رش ای نہیں پیا۔ کیوں؟ ساریاں نوں کہندا سی ایڈا ایڈا چول پکایا ہویا، ایہدی انگل ویکھ کے کہندے ایہناں نے ٹوٹا۔